ابو جعفر منصور عباسی نے آکھیا ساڈا چیف جسٹس بن جا. فرمایا آلے نبی دی دشمن حکومت دا میں چیف جسٹس نہیں بن سکدا. انہاں کوڑے مروائے ایک گندی جی روڑی نال کھڑا کر کے وقت دے امام نو کھڑا کر دین. قمیض اتار کے جناب اعلی اتنا بڑا امام ہے اپنے دور دا عرب پتی ہے. اتنا بڑا امام ہے کہ جدو دنیا تو گیا ہے اس وقت 5 کروڑ درہم لوگاں دی امانتاں دی کوٹھی وچوں نکلیاں نے. لوگاں نے امانتاں دے کول رکھیاں سن. اتنا بڑا امانتدار قمیض اتار کے کوڑے مارے جاندے نے. 10 دہاڑے کوڑے لگدے رہے نے. امام کہندا ہے میں مر تے سکدا ہاں لیکن دین دی غیرت دا سودا نہیں کر سکدا. اجے تک مولوی نو کوڑا نہیں لگیا. اجے تک دین دے نام تے کھاون والے پیر نو کوڑے نہیں وجے. اجے تک اس پیر تے کپڑے نہیں اترے تے او اپنی کتیاں بچاون واسطے آکھے مولوی جی حالات خراب نے. تے آکھنا چاہنا قیامت دا دن ہوے گا ایویں دے پیراں دے وی گریبان دے اندر پکڑیا جائے گا. ایویں دے مولویاں دے گریبان تو بھی پکڑیا جائے گا. تساں دین دے نام تے کھادا تے صحیح پر بولن ویلے کتھے چلے گئے. پھر انہاں نات خانہ دے گریبان تو بھی پکڑیا جائے گا جڑے ڈھولک دی تھاپ تے ذکر دیا جناب اعلی صداواں دے اندر قوم نو کہندے رہے جڑا نچ کے آکھے گا سبحان اللہ مدینے والا راضی ہو جائے گا. خواب وچ حضور آون گے. میں کہنا چاہنا انہاں دے گریباناں وچ بھی ہتھ ہون گے اسلام دے تے اسلام پکڑ کے لے آوے گا انہاں نو کہ میرے صدقے تانوں اتنی عزتاں ملیاں. جدوں میرے تے اوکھا وقت آیا جس وقت میری صدا تے پابندی لگ گئی جس ویلے میری آواز تے پابندی لگ گئی جس ویلے میری اذان تے پابندیاں لگ گئی جدوں جمعے دے خطبے تے پابندیاں لگ گئی تہاڈیاں زباناں تے تالے کنے لا چھڈے سن. اس ویلے کی جواب ہون گے اس ویلے کی جواب دیتا جائے گا. اس ویلے ایسا نہ ہوئے کہ میاں محمد بخش رحمت اللہ علیہ پھر سامنے آ کے ایسے 2 نمبر پیر تے 2 نمبر مولوی تے 2 نمبر نات خانہ نو 2 نمبر صوفیاں نو سامنے کھڑا کر کے بابا اس ویلے بھی کہندا ہوئے کیویں دا تیرا چہرہ تے کیویں دے تیرے کرتوت کہ بھیڑاں وانگ حلیمی تیری تے نیت دیا بھگیاڑا سورت وانگ فرشتیاں تیری دکھا گئے سارا واڑا. دین دے نام تے لٹ کے کھا گئے قوم نو لیکن جناب دین قوم تک پہنچاون دی واری آئی تے زباناں تے تالے لگ گئے. او مسلمانو اج تو بعد گل نہ کرے اجے کہ حالات مولوی جی خراب نے. حالات میں آکھا تو خراب سن جس ویلے میرے مجدد الفسانی نو گوالیار دی جیل سٹیا گیا تے بابا جیل وچ بھی اذاناں پڑھدا رہیا. حالات میں آکھ حالات اس ویلے خراب سن جس ویلے علامہ فضل خیر آبادی جیسا انسان انگریزاں دی جیل دے اندر جناب اعلی مٹی دے ٹوکرے ڈھوندا رہے.